طبیعت کیسی اے؟ میرے ضلع منڈی بہاؤالدین دے دوستاں دے کی حال چال نیں؟ خاص کر میری جماعت مرکزی اشاعت التوحید والسنت دے غیور موحدین دے کی حال نیں؟ ٹھیک ہو؟ صحت طبیعت کیسی اے؟ تے اج دی جیہڑی چھوٹی جیہی میں گل کرنا چاہندا، میں اس چیز تے ویڈیو بنانا کوئی نہ چاہندا، لیکن دو ترے گلاں نیں جس دی وجہ توں میں اس ویڈیو نوں بنانا چاہ رہیا۔ کیوں؟ ایسے میرے مرکزی اشاعت توحید و سنت دے دوست نیں، نوجوان نیں، جنہاں دے فون تک آئے نیں کہ منڈی ضلع دا فیصلہ ضلعی امیر ساڈے حضرت مولانا عثمان فاروقی صاحب جیہڑا کیتا اے، اس دے بارے میں تھوڑی جیہی نا چند گزارشات کرنا چاہنا۔ تسی سب نال پہلوں مولانا عثمان فاروقی صاحب دی ویڈیو سنو، جیہڑے ضلع دے ساڈے دے امیر نیں مرکزی اشاعت توحید و سنت دے۔ حافظ محمد عثمان فاروقی، بحیثیت امیر مرکزی اشاعت التوحید والسنہ ضلع منڈی بہاؤالدین، دل دی اتھاہ گہرائیاں نال کسے قسم دا کوئی جبر و اکراہ توں بغیر اپنے شوق دے نال پورے ضلع منڈی بہاؤالدین دے کارکنان دی طرفوں مسلم لیگ نون اور بالخصوص مولانا شعیب الرحمن صاحب، جمعیت علماء دین دی طرفوں، سارے کارکنان دی طرفوں میں بھائی محترم ناصر اقبال بوسال صاحب اور رانجھا صاحب دی جماعت دا اساں اہمیت اور انہاں دی اعلان کردے ہاں، حمایت دا اعلان کردے ہاں۔ اللہ پاک کول دعا وی کردے ہاں کہ اللہ پاک انہاں نوں کامیابیاں دے نال ہمکنار فرمائے۔ اچھا، ہن ایہہ ویڈیو تسی سن لئی اے۔ تے میں سب نالوں پہلے مولانا عثمان فاروقی صاحب دے اگے گزارش اے، ساڈی جماعت مرکزی اشاعت التوحید والسنت the mission جیہڑا اے نا، اوہ تہانوں وی پتہ اے تے سانوں وی پتہ اے۔ تے مرکزی اشاعت التوحید والسنت the mission, مرکزی اشاعت التوحید والسنت دا نظریہ، عقیدہ سارا اوہی اے جیہڑا علامہ احمد سعید خان ملتانی رحمۃ اللہ علیہ دا سی۔ ٹھیک ہو گیا۔ باقی دوسرے نمبر تے گل ایہہ اے کہ ساڈی جماعت جس دا سیاست نال کوئی تعلق نہیں۔ ساڈے امیر محترم حضرت علامہ قاری کلیم اللہ خان ملتانی صاحب، انہاں نے ساڈی جماعت نوں سیاست توں باہر رکھیا اے۔ اگر کوئی کارکن کوئی کسی جگہ تے حمایت کرنا چاہندا اے کسی پارٹی دی، اوہ اپنے مطلب واسطے، اپنے مفاد واسطے کر سکدا اے، اپنی ذات تک کر سکدا اے۔ لیکن مولانا عثمان فاروقی صاحب دے اگے ایہہ گزارشات ہن، تساں ساڈے ضلع دے امیر بنایا گیا اے تے تساں پاکستان مسلم لیگ نون دی حمایت کیتی اے ضلع منڈی وچ۔ تساں ایہہ گل کیتی اے کہ میں ضلع دے ورکراں نال ساری میٹنگ کر کے تے اسی ضلع منڈی دی جیہڑی مرکزی اشاعت، اسی نون لیگ دی حمایت، اسی الحمدللہ کل وی کوئی نون لیگ دی حمایت نہیں کیتی، نہ اج وی کیتی اے۔ میں مرکزی اشاعت توحید و سنت دا تے اساں کسی نون لیگ دی حمایت دا اعلان نہیں کیتی اے، نہ ہی کرنا اے۔ باقی اگر تسی چند لوگ مرکزی اشاعت توحید و سنت دے، تسی کرنا چاہندے ہو نون لیگ دی حمایت، تسی کرنا چاہندے ہو جدی وی حمایت، ایہہ تسی اپنی ذات تک کرنی اے۔ ویکھو، مولانا عثمان فاروقی صاحب، ناراض نہیں ہونا، میرے تسی امیر محترم ہو، میں مندا وی ہاں۔ جنہاں نے قاری کلیم اللہ خان صاحب امیر بنا چھڑیا اے، تے میں ہی انہاں نوں امیر منن ہن وی تیار ہاں، میں مندا وی ہاں۔ تسی میرے واسطے قابل عزت وی ہو، قابل احترام وی ہو، تے لیکن جیہڑیاں ایہہ تسی گلاں کیتیاں نا کہ ضلع دی نوجواناں نال میٹنگ، بالکل تساں ساڈے نال کوئی میٹنگ نہیں کیتی، نہ ہی اسی اس میٹنگ وچ آئے سے۔ ضلع وچ ساڈا کسی قسم دا اس سیاسی لیول تے نہ ہی اسی جماعت نے وچ اٹیچ کیتا اے۔ باقی تسی اپنی ذات تک کیتی اے، سانوں کوئی اعتراض نہیں۔ تسی اپنی ذات تک کرو۔ تسی ضلع منڈی وچ جدی حمایت کرنا چاہندے ہو، نون لیگ، کاف لیگ، پیپلز پارٹی، جن وی تسی چنگا سمجھدے ہو، تسی اوہدی اپنی ذات تک حمایت کرو۔ تسی جماعت دا ناں لے کے، مرکزی اشاعت توحید و سنت دا ناں لے کے ایہہ حمایت دا اعلان نہیں سی کرنا۔ باقی دوسرے نمبر تے گل آ گئی حمایت دے اعلان دی۔ اگر میرے امیر، امیر پاکستان علامہ کلیم اللہ خان ملتانی صاحب، انہاں دی طرفوں کوئی سیاست وچ لنک ہوندا، انہاں دی طرفوں کوئی کینڈیڈیٹ کھلوندا، انہاں دی طرفوں کوئی انہاں دا اپنا بندہ ہوندا، اوہ سیاست وچ قدم رکھدے تے سن آرڈر کردے، الحمدللہ اسی سب نالوں اگے جا کے انہاں دی حمایت دا اعلان کرنا آہی۔ تے ہن وی اسی ایہی چیز تہانوں آکھنا چاہنے آں، اگر تسی حمایت کیتی اے نا، تسی اپنی حمایت نوں دوبارہ رپیٹ کرو۔ تسی آکھو جی اسی جیہڑے خود بندے آں نا، اسی اپنی حمایت کیتی ہے۔ ساڈے ورکراں کوئی سانوں اجازت نہیں دتی ہوئی، نہ ہی اسی اپنی جماعت مرکزی اشاعت التوحید نوں سیاست وچ ملوث کرنا چاہنے آں، کیونکہ ساڈا ایہہ مشن نہیں، ساڈے امیر صاحب دا ایہہ مشن نہیں، ساڈے شروع توں چلن دے ساڈی مرکزی اشاعت توحید و سنت the mission ہے ہی کوئی نہ کہ سیاست وچ اس طرح دے قدم رکھنا یا سیاست چ وڑنا۔ جن جتھے دل مندا ہے، اوتھے اوہدی حمایت کر چھڈے، لیکن اتنی حمایت کرے، اپنی ذات تک کرے۔ کجھ دن پہلے تسی ویکھیا ہے قاری کلیم اللہ صاحب دی مطلب کجھ ویڈیو مطلب چڑھیاں ہن جی، حمایت کیتی نے سر، لیکن انہاں وی اپنے کوئی آکھیا نہیں کہ میں اپنی جماعت دی طرفوں، انہاں اپنی ذات دے واسطے کسی دی حمایت کیتی ہے یا نہیں کیتی، انہاں اپنی جگہ تے۔ میں تہانوں خاص طور تے مولانا عثمان فاروقی صاحب، میں تہانوں امیر ضلعی مندا وی ہے تے میں تہاڈا ورکر وی ہاں، لیکن میں صرف اس پوائنٹ واسطے ویڈیو بنائی ہے۔ ضلع منڈی دے وچ کجھ وجوہات نے۔ میں تہانوں ایہہ کوئی نہیں آکھدا کہ تسی نون لیگ دی حمایت کیوں کیتی ہے، میں تہانوں ایہہ نہیں آکھدا تسی پیپلز پارٹی دی کیوں کیتی ہے، تسی پی ٹی I دی کیوں کیتی ہے، تسی جدی مرضی حمایت کرو، لیکن ہمیشہ جس جگہ تے کرنی ہے، اس جگہ تے جا کے ایہی اعلان کرنا ہے، میں بذات خود امیر، میں تہاڈی حمایت دا اعلان کردا ہاں۔ ورکراں دی طرفوں کوئی حمایت دا اعلان نہیں، نہ ہی اسی کرنا ہے۔ ٹھیک ہو گیا۔ باقی جتھے ساڈا ضمیر مطمئن ہوندا ہے، اسی انشاءاللہ اوتھے ووٹ کاسٹ کر لواں گے۔ جتھے امیر صاحب، قاری کی ہوندا، عثمان فاروقی صاحب، تہاڈا ضمیر مطمئن ہوندا ہے، تہاڈا اگر ضمیر مطمئن ہے نون لیگ تے، تسی نون لیگ نوں سمجھدے ہو جی اچھی جماعت ہے، سارا کجھ ٹھیک ہے انہاں دا، تسی انہاں نوں ووٹ کاسٹ کرو۔ تہاڈا ضمیر مطمئن ہے، تسی انہاں نوں دیو۔ اگر تہاڈا ضمیر کسی ہور ہی پارٹی، تسی انہاں نوں دیو۔ لیکن ایہہ چیز بہت ہی زیادہ اک غلط چیز ہوندی ہے۔ میری گلاں تے غصہ کرنے دی ضرورت کوئی نہیں۔ تے میں اج وی تہاڈی خدمت واسطے وی حاضر ہاں، میں احترام وی اج وی کردا ہاں، لیکن ایہہ چند چیزاں ایسیاں ہوندیاں نے، جے اگر تسی دو ترے بندے تہاڈے نال ہوون نا، تہانوں آکھ وی چھڈن کسی دی حمایت دا اعلان کرنا، تسی انہاں دی ذات واسطے، اپنی ذات واسطے کرنا چاہو، 100 واری کرو، لیکن جماعت دا ناں لے کے، جماعت دے ورکراں دا ناں لے کے بالکل حمایت نہیں کرنی ہوندی۔ کیوں عثمان فاروقی صاحب، ساڈے ضلع دے وچ تسی ضلع منڈی دے وچ کجھ حمایتاں اعلان کیتیاں نے، باقی تساں چھوڑی ہے کہ جی جیہڑا مشن دے مطابق کہ اک مثال دا PP 40 وچ تے PP 41 وچ اسی حمایت دا اعلان کرنا ہے۔ تے اگر تسی کسی جگہ تے ہور وی کرنا ہویا نا اعلان، اپنی ذات تے بالکل تسی اعلان کرو۔ اپنی ذات واسطے تہانوں کسی نال مفاد ہے، تسی اوتھے ڈٹ کے اعلان کرو جی میں امیر مرکزی اشاعت توحید سنت منڈی بہاؤالدین دا، میں اپنی طرفوں اعلان کردا ہاں، میں تہاڈے نال ہاں۔ لیکن کدی وی کسی جگہ تے ایہہ نہ آکھو کہ میری ورکر نال مشورہ ہویا ہے یا میرے ورکراں مینوں اجازت دتی ہے، میرے ورکر یا سارے میرے نال نے۔ بالکل ایہہ غلط گلاں جیہڑیاں نے، اوہ غلط ہوندیاں نے۔ ہمیشہ ساڈے امیر قاری کلیم اللہ صاحب ملتانی، انہاں سانوں سکھایا ہی ایہہ ہے سچ بولنا۔ اگر سچ نہیں نا اسی بولدے تے فیر ساڈا کوئی فائدہ نہیں، ساڈے دین پھیلاؤن دا وی کوئی فائدہ نہیں۔ ہمیشہ سچائی نوں سب نال پہلوں رکھو، اس توں بعد باقی ساریاں گلاں نے۔ جس ٹائم سچائی آ گئی ہے، میں ہن حمایت دا اعلان کراں نا کسی دا بہہ کے، میرا نہیں کم بندا کہ میں آکھاں جی میری منڈی سٹی دی جیہڑی مرکزی ہے، میں اوہدا اعلان کردا، بالکل نہیں میں کردا۔ میں اپنی ذات تک کردا ہاں۔ اس توں علاوہ میرے نال کوئی لگیا تے میں باقاعدہ انہاں نال بہا کے کرساں جی میرے نال ایہہ بندے نے، ایہہ وی اعلان کردے پئے نے۔ میں کوئی اپنی جماعت نوں ملوث نہیں کردا، نہ ہی ہون دینا چاہنا ہے۔ تے مہربانی کریا ہے تے میری گلاں کوئی کوڑیاں لگن تے میں ہتھ جوڑ کے وی معافی منگ سکدا ہاں، تے آہدے ہو تے میں معذرت وی کر لینا انہاں گلاں دی۔ لیکن ایہہ نا تسی تھوڑا جیہا احتیاط تہانوں کرنی پونی ہے، ہمیشہ واسطے کرنی پونی ہے۔ ایہہ کوئی الیکشن اج دا نہیں ہوندا پیا، ایہہ ہر 2، 3، 4 سال بعد مڑ ہونا ہے، مڑ وی ہوندے رہنے نے۔ لیکن ایہدے وچ تسی تھوڑی جیہی احتیاط کرو کہ ایہہ تھوڑا ضرور خیال رکھو کہ کسی وی جگہ تے ایسا جیہڑا کم نہیں، ویکھ تاک کے سوچ سمجھ کے کرو۔ اگر تسی کسی دی کرنا چاہندے ہو، ڈٹ کے کرو حمایت۔ نہ میں تہانوں پہلے وی آکھ چکیا ہاں کہ میں کسی، مطلب، ایہہ نہیں آکھدا تسی کس پارٹی دی کرو، جدی مرضی کرو، اپنے ضمیر دا فیصلہ تہاڈے دا، جدی مرضی حمایت کردے رہو۔ تے لیکن ایہہ تھوڑا جیہا ویکھ تاک کے کرو کہ جماعت دا ناں جیہڑا ہے، اوہ وچ جیہڑا نہیں، پورے ضلعے دے وچ جماعت دے لوکاں دا ناں نہیں شامل ہونا چاہیدا، کیونکہ ضلعے وچ صرف تسی نہیں، ضلعے وچ بہت زیادہ لوک نیں جیہڑے کدی وی نون لیگ دی حمایت نہیں کردے، کدی وی کسے پارٹی دی حمایت نہیں کردے۔ کئی ہنجے وی ہن، کئی مطلب کہ اوہناں جیہڑے ہے نہیں لیگ، ان لیگل نیں، جیہڑے کردے ہی کسے دی نہیں حمایت۔ تے والسلام۔